المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ہمارے رب اللہ کی جو بنیادی صفت ہے وہ ہے معبود ہونا، اور بندوں کی سب سے بلند صفت جو ہے وہ ہے اس کا بندہ یعنی عابد ہونا. اردو ٹھیک ہے نا؟ سرائکی بھائی، سرائکی ٹھیک ہے. سب تو بلند صفت بندیاں دے اندر جیری ہے وہ ہے بندگیت، انسانیت، عابد، غلام، اللہ دا بندہ ہونا. اے صفت اللہ نو بڑی پیاری لگ دی ہے کہ رب ساڈا معبود اور بندہ اس دا عابد، عبادت کرن والا. اور اللہ نے اپنے گزشتہ جتنے بھی ساڈے نبی تو پہلے نبی گزرے انہاں دا تذکرہ قرآن مجید دے اندر فرمایا ہے، تا انہاں دا تذکرہ بھی عبدیت دے نال کیتا ہے. اور سورۃ صاد 23واں پارہ اس دے اندر اللہ نے فرمایا وَذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ، کہ میرے پیغمبر میرے بندے عبد دا ایوب دا تذکرہ قرآن اچ پڑھو. وَذْكُرْ عَبْدَنَا داود، کہ میرے داود بندے دا تذکرہ قرآن دے اندر پڑھو. اور پھر فرمایا وَذْكُرْ عِبَادَنَا، عبد دی جمع عباد. وَذْكُرْ عِبَادَنَا، میرے انہاں بندہ دا تذکرہ کرو قرآن دے اندر کیرے ابراہیم و اسحاق و یعقوب. اترے نبیاں دا تذکرہ کیتا ہے اللہ نے کہ ان ترے نبیاں دا جیرے میرے خاص بندے ہیں انہاں دا تذکرہ قرآن اچ پڑھو. اتھو اے سمجھ آندی ہے اس سورۃ صاد ہے، اور میں جیرے تمہارے سامنے حوالے پیش کی دیں. سورۃ صاد دا آخری تو پہلا رکوع ہے، ٹوٹل ادھے 4 رکوع ہیں، 5 رکوع. آخری تو پہلا جرا رکوع ہے، اس دے اندر اللہ نے انہاں نبیاں دا تذکرہ کیتا ہے، تساں جا کے دیکھ سکتے ہو. فرمایا کہ میرے نبیاں دا اچھا مقام اور اچھی شان، لیکن یاد رکھو ہن میرے نبی میرے بندے. تو بندہ ہونا، عبد ہونا، بندگی آمنا، بندگیت ہونا، اے انسان دی بہت اچھی شان تے مقام والی گل ہے. ٹھیک ہے جی. اور پھر جس وقت ساڈے نبی صلی اللہ بولو ذرا صلی اللہ علیہ وسلم دا ذکر آیا ہے تے اللہ نے اتھے بھی تذکرہ عبدیت نال کیتا ہے. مثلا تساں قرآن دے بے شمار واقعات ہیں، اس دے اندر اشارے ہیں. فرمایا سبحان الذی اسرا بعبدہ، سبحان پاک او ذات الذی جیری ذات نے اسرا بعبدہ رات دے وقت دے اندر اپنے بندے نو سیر کرائیے. عبدہ اپنے بندے نو. ٹھیک ہے. انیار سورۃ نجم ہے 29واں پارہ، اتھے اللہ نے فرمایا فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ، کہ اساں وحی کیتی اپنے بندے نے. اتھے ایک تو کمال دا ایک فرق دساں تھوڑا جا، بڑی کمال دی گل. سابقہ نبیاں دی عبدیت دا تذکرہ کیتا ہے اللہ نے، انہاں دی بندگیت دا تذکرہ کیتا ہے اللہ نے، تے نال انہاں دے نام بھی اللہ نے چاہے. بندیاں دا انہاں دے بندے ہون دا ذکر کیتا، نال انہاں دے نام وچ ہے. مثلا وَاذْكُرْ عِبَادَنَا،
ابراہیم و اسحاق و یعقوب، کہ میرے بندے کیرے بندے ابراہیم، اسحاق اور یعقوب دا تذکرہ پڑھو میرے نبی نہ چاہے۔ توجہ میری طرف کرو یار، تھوڑی دیر کے لیے آیا ہوں۔ میرے پیغمبر ابراہیم، اسحاق اور یعقوب انہاں میرے بندیاں دا تذکرہ کرو یا نہ چاہے۔ جس وقت ابراہیم علیہ السلام دی بندگی دا تبت اللہ فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ابراہیم وَذْكُرْ عَبْدَنَا ایوب وَذْكُرْ عَبْدَنَا داود۔ اللہ نے انہاں دے بندے ہون دا تذکرہ کیتا ہے، نال نال نہ چاہ کے دسے ہے تاکہ دنیا والا نو پتہ چل ونجے۔ نقطے دی گل ہے سمجھو ذرا، تاکہ دنیا والا نو پتہ لگ ونجے فلاں بندہ فلاں بندہ فلاں بندہ، لیکن اپنے نبی دا نمبر آیا ہے اتھے اللہ نے اے نہیں آکھیا میرا عبد محمد رسول اللہ نہیں فرمایا، اتھے نا نہیں چاہیا، صرف آکھا سبحان الذی اسرا بعبدہ، او ذات پاکے جس نے اپنے بندے نو سیر کرائیے، صرف بندے ہون دا تذکرہ کیتا ہے، نا نہیں لیا۔ فرق کے رہے سابقہ نبیان دے بندے ہون دا تذکرہ کیتا ہے تے نال نہ لے، آخری نبی دا تذکرہ بندے ہون دا کیتا ہے تے نا نہیں لیا۔ فرق کے رہے وجہ کے لیے علماء نے بڑی کمال دی گل لکھی ہے، فرمایا اللہ دے نبی علیہ السلام دے بندے ہون دا تذکرہ کرن دے نال نبی پاک دا نام تا نہیں لیا تاکہ دنیا نو پتہ لگ جائے اصل بندہ ہے محمد رسول اللہ۔ کیوں؟ المطلق اذا یطلق المراد، فرمایا جس وقت کوئی کسے مطلق شے دا تذکرہ کیتا ونجے تے صفت دا تذکرہ کیتا ونجے اس وقت فرد خاص مراد ہوندا ہے، یعنی اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں۔ جس وقت بندگیت دا عبدیت دا اشارہ کیتا ونجے وقت نال لیون دی لوڑ کوئی نہیں، پتہ لگ گیا جو اصل بندہ ہے بھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تانتے اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا، پاک او ذات جس نے اپنے بندے نو سیر کرائیے۔ اس بندے تو کون مراد ہے؟ اس بندے تو مراد صرف آمنہ دلال صلی اللہ علیہ وسلم۔ اچھا ایک اور گل تھا اتنے توجہ نال سنو ذرا، توجہ نال۔ اللہ پاکا تے اپنے نبی دا اشارے نال ذکر کیتا ہے، صفت نال ذکر کیتا ہے تے صفت بیان کیتی ہے بندہ ہونا، بندگیت دی صفت ذکر کی ہے نا۔ اللہ اتھے تو آکیا سبحان الذی اسرا برسولہ، اپنے رسول نو سیر کرائیے، گل وط بھی ٹھیک آئی۔ اللہ تو اتھے آکیا سبحان الذی اسرا بنبیہ، اپنے نبی نو سیر کرائیے، گل وط بھی ٹھیک آئی۔ اللہ اتھے عبدیت دا تذکرہ کیوں کیتا ہے؟ اللہ پاک فرمایا بندے ہو تانوں پتہ چل جائے، اس واسطے میں اپنے نبی دی بندگی دا ذکر کیتا ہے جو میں نو اپنے نبی دی عبدیت والی صفت نال بہت زیادہ پیار ہے، بہت زیادہ پیار ہے۔ میں چاہنا میں محمد دا نام لیواں تے آکھاں میرا بندہ محمد رسول اللہ، میرا عابد محمد رسول اللہ، میرا غلام محمد رسول اللہ۔ اور جنہیں کوئی والد اپنے پتر دا تذکرہ کرنا چاہتا ہوئے تے وقت انہاں پتر 4-5 پتر ہوون، انہاں پترہ وچوں کوئی لیک پتر ہوئے تے اچھا تے وفادار ہوئے، وقت والدہ دے او جیرا میرا سارا نالوں وڈا پتر ہے اس انجیں کیتا ہے، اور جیرا یا فلانا جیرا درمیان والا پتر ہے نا اس انجیں کیتا ہے، یا چھوٹا چھوٹا وفادار ہوئے
ہوئے تے والد نہ چاہتا یا او جیرا میرا چھوٹا پتر ہے اس انہیں کام کیتا ہے. اللہ فرمایا جنہیں والد اپنے پتران دے وچوں جیرے پتر نو زیادہ لائق سمجھیں ہے اسے نہیں اشارہ کر کے ذکر کریں ہے چھوٹا یا وڈا یا درمیانا. انہیں میں اپنے نبیاں وچوں محمد رسول اللہ دے نال زیادہ پیار کریں اے صفت میں نو زیادہ پیاری لگ دیئے تاں واسطے میں تنو آکے او جیرا میرا بندہ ہے حالانکہ بندے تک کروڑا خربہ دنیا تین لیکن او جیرا بندہ ہے تو مراد آمنہ دلالے صلی اللہ. چلو اتھے ایک دو گلہ اور ہی سمجھو ذرا یہ لباس کرنا بے اشارہ کر ہے جنہوں گھڑی شڑی اچھا نہیں وہ تو انہیں جی نماز شمازی ہوندی ہے کھانا شانا ہی لوگاں کھاونا ہوندہ ہے ساتھیاں. اچھا جی اللہ فرمائے سبحانہ اصل میرا موضوع ہے عبدیت کہ بندہ ہونا ایک کمال ہے لیکن اتھو زمنان گلہ چند آگئیاں سن لو ذرا. اللہ فرمائے سبحانہ سبحان الذی اسرا بے عبدہ سبحانہ اللہ پاکے کیری شے تو بولو بولو اللہ کیری شے تو پاکے شریکاں تو پاکے اللہ شریکاں تو پاکے. اللہ اپنے نبی دی معراج تے اسراء دا ذکر کیتا ہے اتھے ایک کیوں آدھے سبحانہ اللہ شریکاں تو پاکے. اللہ فرمایا میں نو پتہ ہے میں رو لوگاں دیاں رمضان جاندہ میں نو اچھی طرح پتہ ہے لوگاں جس وقت میرے محمد رسول اللہ دا اے بلند مقام ڈٹھا جو میرا نبی اس حالت دے اندر آسمانہ تو تے صدرت المنتہا تو تے اللہ دے قرب دے اندر پہنچ گئے مطا کوئی لوگے نا کھنے یار اے او اے تے او اے اللہ تے محمد ہکو شے میں اس واسطے پہلے جب پابندی لائیے اور لوگاں نو وضاحت کیتی ہو بندے ہو سبحانہ یاد رکھے میرا محمد اتلے مقام تے پہنچتا گیا پر میں اللہ دا شریک نہیں بن سکتا. سبحانہ الذی اسرا بعبدہ. دوجی گل تھے ذرا توجہ نال سمجھو ذرا بھائیو توجہ ہے نا آپ کی. فرمایا اسرا سیر کرائیے سیر کیتی نہیں فرق ہے سیر کرائیے سیر کیتی نہیں کیا مطلب یعنی اپنے آپ لگا خود بخود سیر نہیں کیتی اللہ پاک کرائیے یعنی اس معراج دے معاملے دے اندر کمال اللہ دا کمال کہندا اللہ دا کمال ہے محمد الرسول اللہ دا مقام تے شان اپنی جگہ تے پر اے کوئی نہ کہ جو خود بخود چل کے لگے گئے نا اللہ بلوائے اللہ انتظام کرائے اللہ سڑوائے اللہ یہ سارے پوڑیاں تے سیڑیاں چڑھائے اللہ سیرہ کرائیاں اس سارے معاملے دے اندر کمال اللہ دا شان محمد کریم دا سمجھ آئیے ٹھیک ہے. دو گل آ گئیاں پھر اگلی گل سمجھو اللہ فرمائے بے عبدہ اپنے بندے نو سیر کرائیے نا نہیں لیا ایدی وضاحت میں کر لئیے کہ نہ لیون دی وجہ اصل بندہ ہے محمد رسول اللہ اصل بندہ ہے محمد رسول اللہ. اگر کوئی بندہ اللہ دے نبی دی عبدیت دا انکار چا کرے اللہ دے نبی دی انسانوں مردہ انکار چا کرے یاد رکھو قرآن دی انہا ایتاں دا منکر بن جاندہ اور فقہاء علماء نے لکھا ہے جیرا اللہ دے نبی دی انسانوں من والی صفت دا منکر ہوئے او بندہ کافر ہو جاندہ ہے. گل سمجھ آئیے
میں نہیں فتوہ لیندہ پیا، میری حیثیت نہیں فتوہ لاون دی، اللہ دی قسم میں اپنے پاروں گل نہیں پیا دا۔ علماء نے گل لکھیے جیرا نبی کریم علیہ السلام دی عبدیت دا انکار چا کرے او بندہ اسلام تو فارغ ہو جاندے، اور کلمہ پڑھ دے ہو جیری شہادت دیں دے ہو اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہد ان محمدن اگو نورہ ہے واہ بھائی واہ تسا نبی دے نور نو مندے اللہ دے بندے ہو۔ اور لوگوں سن لو اللہ نے اتھے اقرار بھی تائیں کرایا ہے تاکہ تیری شہادتیں تے گوائیاں اسلام تے ایمان والیاں تاں پوریاں ہو سن تو اللہ دے نبی دے بندے ہون دا اقرار کرسی۔ ٹھیک ہے نماز پڑھ دے ہو الحمدللہ ہون بھی پڑھیے تے پڑھ دے بھی اللہ دا بہت بڑا احسان ہے۔ اور پڑھن دے اندر ایک گل یاد رکھو اے نماز یا کوئی بھی نیکی دا کام ہے اس کرن دے اندر میرا تے تواڈا ذاتی کمال نہیں اللہ دی رحمت ہے، ورنہ سارے نالو زیادہ چنگے تے سونے تے سیانے تے مالدار تے سمجھدار بندے باہر پھردے پین سجدے دی توفیق کوئی نہیں ہوندی۔ اللہ اس محلے چو علاقے چو چن کے اتھے آ کے سجدے کرویندا ہے، یہ اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے، اس نے بھی شکر ادا کیتا کرو اللہ تیرا کرم ہے تے اتھے آ کے جھکوایا آسان۔ اچھا جی اللہ دے پاک اللہ بندہ نماز پڑھ دے، نماز دے اندر درمیان والا تشہد بندہ پڑھے او جیرا واجب ہے، آخری تشہد بندہ پڑھے او جیرا فرض ہے، پتہ نہیں نا نہیں پتا ہے چپ کر گئے ہو۔ درمیان والا تحیات واجب ہے، پتہ ہے درمیان والا تحیات واجب ہے، آخری تحیات فرض ہے۔ تشہد آخری تشہد تے بیٹھنا ہے فرض ہے، درمیان والا تشہد پڑھنا ہے واجب ہے۔ اور یاد رکھو بھائیو اے واجب ہے یا فرض ہے اے تاں پورا ہو سی کہ اس دے اندر بھی اللہ دے نبی دے بندے ہون دا اقرار کرے سی۔ عبدو و رسولو تک پڑھنا واجب تے فرض ہے کہ نہیں ہے نا، تو اتھے تاں پورا ہوندہ ہے عبدو و رسولو کہ اللہ دے نبی دی عبدیت دا ذکر کرے سی۔ گل اپنے موضوع تے ہو تاکہ گل مختصر کر کے سمیٹ لما توجہ نال۔ اصل مقام بندے دا اچھا جرا اعلی مقام ہے او بندہ ہونے، او بندہ ہونے نبیان دا تذکرہ اللہ کرے تا اسے صفت نال جو اپنے نبی نہیں اشارہ کرے تا اسے صفت دا۔ اور اللہ فرمائے او بندے ہو جے تسا چاہتے ہو یار اساں بھی اللہ دے بندے بنویاں۔ ایک ہوندہ انسان اے جرا مجسمہ دو جنگاں تے دو ہتھاں تے سر تے اکھیاں تے کنک اے جرا جسم ہے اے انسان لیکن بندہ تاں بن دے کہ ادا رابطہ اللہ نال بن جائے، او دے سجدے بھی اللہ واسطے، رکوع بھی اللہ واسطے، قیام بھی اللہ واسطے، صدقے بھی اللہ واسطے، نیکیاں تے جتنے بھی اچھے عمل ہیں او سارے اللہ واسطے کرن والا ہوئے۔ اے بندہ عابد اے بندہ عابد اور اللہ نو یہ صفت بہت زیادہ پسند ہے۔ اور میں بھی چاہتا یار میں بھی عابد تے عبد بن ونجا، تو ساڈے دلاں دی تمنا بھی آؤ سی اللہ اساں یار بندے عابد بن ونجا، ہے نا تمنا اساں یار عبد بن ونجا، اساں بھی اللہ دے نیک بندے بن ونجا۔ اور اللہ دے نیک بندے کیرے ہوندے نا، اللہ دے نیک بندے کون ہوندے نا، اللہ دے نیک بندے ہوندیاں صفتاں کیریاں ہوندیاں۔ یاد رکھو اللہ نے قرآن دے اندر انہاں صفتاں دا تذکرہ کیتا ہے، او صفتاں تیرے میرے اندر اگر موجود ہیں تب تس عابدات عبدا، اگر او صفتہ موجود نہیں تو چھڑے انسان عابد کوئی نہیں بنے۔ اور اللہ نو عابد ہونا اے بہت زیادہ پسند ہے۔ ہن تساں دلن دے اندر سوچ کے جواب دینا ہے اللہ دے نیک بندے بننا چاہتے ہو کہ نہیں؟
بننے چاہتے ہو نا اللہ سارا نو بنا دے وے اللہ سارے گھر والا نو بنا دے وے اللہ ساری اولادہ نو بنا دے وے اللہ ساری امت نو اپنا عابد تے بندہ بنا دے وے آمین کھلے دل نہ رکھو ہن سنو ذرا اللہ دے نیک بندے کون ہوندے ہیں انہاں دیاں نشانیاں تے صفتاں تے اوصاف کیڑے ہوندے ہیں اللہ نے 19ویں پارے دے اندر سورۃ فرقان دے آخری رکوع دے اندر اپنے نیک بندیاں دیاں چند نشانیاں ذکر کیتیاں 12 نشانیاں کتنیاں 12 12 نشانیاں اللہ نے ذکر کیتیاں او 12 نشانیاں اپنے اندر پرکھو دیکھو غور کرو دیکھو یار میرے اندر موجود ہی نہیں یا کوئی نہ اگر نہیں تا فکر کر اگر ہن تا شکر کر ٹھیک ہے غور کرے سن میں قرآن دے وچوں ذکر کرنا پیا جی سورۃ فرقان آخری رکوع ہے جی اللہ نے فرمایا آیت نمبر ہے جی 63 نمبر دی آیت سورۃ فرقان دی اللہ نے ایمان والے عابد بندہ دیاں نیک بندہ دی نشانیاں ذکر کیتیاں جیرے اللہ نو بہت زیادہ پیارے نا اللہ انہاں صفتاں دا ذکر چا کیتا ہے اور بندیوں اے صفتاں اپنے اندر تساں پیدا چا کرو میں اللہ تواڈے نال محبت دے پیار کر لے سا کنگے کیریاں صفتاں اللہ فرمایا وعباد الرحمن رحمان دے بندے کون ہوندے ہیں انہاں دی پہلی نشانی تے صفت کیری ہے اللہ فرمایا الذین یمشون علی الارض ہونا پہلی صفت انہاں دی ہے او زمین تے جس وقت ٹر دن آکڑ کے نہیں چل دے آجزی نال چل دے انہاں دے اندر آجزی ہوندی ہے آکڑ نہیں ہوندی بعض لوگاں نو خاندان دی آکڑ بعضاں نو پیسے دی آکڑ بعضاں نو چودراہٹ دی آکڑ بعضاں نو پوسٹ دی آکڑ اے بہت ساری آکڑ حسن دی آکڑ طاقت دی آکڑ مختلف قسم دی آکڑاں تے کھڑ پینچیاں ہوندیاں دماغ دے اندر فطور ہوندا ہے اللہ فرمایا سن لو بندیو جیڑا میرا بندہ ہوندا ہے او بندہ اکڑ کے نہیں چلدا آجزی نال چلدا ہے یمشون علی الارض ہونا زمین جو تے آجزی نال تے آرام آرام نال چلدا ہے اور جنہیں 15ویں پارے دے اندر اللہ نے فرمایا لا تمشی فی الارض مرا او بندیا زمین دے اتے آکڑ آکڑ کے نہ چلیا کر زور دا پیر مار کے آکڑ نال نہ چلیا کر انکا لن تخرق الارض اگر آکڑ کے چل کے متا سمجھے کہ میرے آکڑ نال زمین میں چیر لے ساتے تو نہیں کر سکتا ولا تبلو الجبال طولا تے متا تو سمجھے میں آکڑ کے چل سا اچھا ہوئے سا تے پہاڑاں تینیار چڑھوے سا نہیں چڑھ سکتا اللہ فرمایا چلیا کر تے آجزی نال چلیا کر آکڑ کے چلنا بنیا دا کام نہیں ہوندا ٹھیک ہے اس واسطے ذہن میں رکھیں بھائی آکڑ کسے قسم دا تکبر چل ایک اور گل یاد آ گئی موضوع تو پورا نہ ہو سی جو لمبا موضوع ہے لیکن گل سمجھو اللہ نے 5ویں پارے دے اندر فرمایا توجہ کرو یا ایھا الذین آمنوا او ایمان والو لا تقربوا الصلاۃ نماز دے نیڑے بھی نہیں آونا ایک بندہ نماز نہیں پڑھتا اس کو کہیں آکھے اللہ دا بندہ نماز کیوں نہیں پڑھتا ہو سکے اللہ آپ جو منع کیتا ہے اللہ کہ نماز دے نیڑے نہیں آونا یہ آیت اس پیش چل کی تھی ہاں دوسرے بندے کا خدا تینے ہدایت دے اگو پوری آیت تا پڑھ اللہ آدھا کے پہ بعض انجاری ہوندے وہ ایک بندے آکھا بھائی ختم دا ذکر قرآن چھے کہ دا ذکر ختم اے جرہ پڑھ دے نا رسم بنی ہوئی ختم آلے اگر یہ دا ذکر قرآن چھے کتھے کہ ختم اللہ علی قلوبہم اللہ کے ختم ایک اللہ دے نام ہے بہرحال لوگ اپنے پیٹاں دے مسئلے کڑی ہوتے ہوندے اتھے اللہ نے فرمایا
یا ایھا الذین آمنو، او ایمان والو، لا تقربوا الصلاۃ، نماز دے نیڑے نہیں ونجنا۔ کس وقت؟ وہ تفسیریاں اللہ فرمائے وَأَنْتُمْ سُکارا، جس وقت تساں نشے دی حالت دے اندر ہو۔ اے اس وقت دا حکم ہے جس وقت شراب حلال ہے۔ جے شراب پیتی ہوئی ہوئے، اس حالت دے اندر نشے دے اندر بندہ دھوتا ہوئے، بندہ نماز دے قریب نہ ہوئے، جس وقت نشت خمار اتر جائے تا نماز پڑھے۔ اللہ علماء نے بڑے کم دی گل لکھی ہے، توجہ نال سن۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنو لا تقربوا الصلاۃ، او ایمان والو نماز دے نیڑے نہیں آمنا جس وقت تساں نشے دے اندر ہو۔ اللہ کیری شے دا نشہ؟ او ٹور تو میں گل کیتی بے، ٹرنا عاجزی نال ہے۔ ہن توجہ کر تے میں گل سمجھاواں۔ اللہ کیری شے دا نشہ؟ اللہ فرمائے تیری شے دا بھی نشہ ہوئے، شراب دا نشہ ہوئے تاں بھی نہیں آونا۔ یہ متا تینوں اپنے پیسے دا نشہ ہوئے، سمجھے؟ متا تینوں اپنے خاندان دا نشہ ہوئے، اپنے حسن دا نشہ ہوئے، اپنی شہرت دا نشہ ہوئے، اپنے کسی پوسٹ دا نشہ ہوئے، جیرا بھی نشہ ہوئے نماز دے نیڑے نہ آیا کر۔ نشئی بندے دی نماز اللہ قبول نہیں کر دو۔ گل سمجھ آئیے؟ سرے دل دے اندر جو نشہ ہوئے کہ اور شہدہ دماغ دے اندر دل دے اندر، اللہ فرمایا بات نمازہ شمازہ دے نیڑے نہ آیا کر، پہلے نشے کڑ کے اے سارے فطور باہر رکھ کے آیا کر۔ اتے صف دے اندر سارے برابر کھڑے ہو سو، چاہے کوئی جھگی دے اندر آون والا ہے تے کوئی محل دے اندر آون والا ہے، ہکے طریقے نال تکبیر تحریمہ دے اندر ہاتھ کھڑے کر کے آکسو اللہ اے جنہی جھگی آلا آدھا پیا میرے کول کچھ ہے نہیں، سب کچھ تو ہیں، انہیں میں پیسے آلا آدھا پیا میرے کول کچھ بھی نہیں، سب کچھ تو ہیں۔ جس وقت اللہ فرمایا کہ جس وقت غریب بندہ آ کے ہاتھ بند کے میرے سامنے آج دی نال کھڑا ہو ویندا ہے، انہیں امیرہ تو بھی کھڑا ہو ونجنا ہے، تیرے کر وکھڑا قانون نہیں۔ جنہیں غریب بندہ آ کے رکوع کریندا ہے تیں بھی انہیں کرنا ہے، جنہیں آ کے غریب بندہ اپنی پیشانی زمین تے ٹیک دیندا ہے، او امیرہ تیں بھی اپنی پیشانی زمین تے ٹیک دے بنی ہے۔ چاہے تو پیسے والا ہے، چاہے تو پوسٹ والا ہے، چاہے تو ایم پی ہے، ایم این اے ہے، تو پرائم منسٹر ہے، کوئی اور صدر ہے، پریزیڈنٹ ہے، جیری بھی بلائیں، جیری بھی تیرے رتبے ہیں، او اپنی جگہ تے مینوں سجدہ کر، نہیں تا غریباں دی طرح رل کے سجدہ کر۔ فرق کوئی نہیں۔ اللہ فرمایا وَأَنْتُمْ سُکارا، مطلب تینوں کوئی نشہ ہوئے تے نشے گھر رکھ کے آنا ہے، ٹھیک ہے جی؟ اس واسطے ایک خاندان دے نشے تے پیسے دے نشے، یہ ساری چیزاں بندے دی گھروں ہون کرنا نہیں چاہیے، لیکن بہو سر تے سوار ہوئے تے انہوں گھر رکھو، مسجد تے اللہ دے گھر نہیں آنا چاہیے۔ اللہ گلہ کڑکیاں تو نہیں ہو گئی ہیں، ہاں جی؟ سخت گلہ تو نہیں نا، ہاں جی؟ اچھا جی، فرمایا پہلی نشانی بنیاں دی اللہ دا بندہ کے راؤند ہے جد دے اندر آکر نہیں ہوندی، آجزی نال زمین تے چل دے۔ اور اللہ دے شمائل ترمذی دے اندر، شمائل ترمذی ایک ترمذی شریف حدیث دی کتاب ہے نا، او دے اندر مختلف احادیث ہیں، او دے آخر تھے کہ حصہ ہے شمائل ترمذی، جس دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی انہاں دی صفات، انہاں دی جسم دا پورا ایک نقشہ انہاں حدیث دے اندر کھینچا ہوا ہے۔ وہ علیحدہ ایک کتاب امام ترمذی رحمہ اللہ نے کیتی ہوئی ہے، اس نے اندر شمائل ترمذی، او دے اندر اللہ دے پاک پیغمبر دے ٹرن دا تذکرہ بھی موجود ہے، اللہ دے پاک پیغمبر چل دے کنیے ہوندے ہیں، فرمایا اللہ دے پاک پیغمبر انہیں چل دے ہوندے ہیں آجزی نال اور تیز قدمہ نال چل دے ہوندے ہیں، آکر نہیں ہوندی، تیز قدمہ نال چل دے ہوندے ہیں اور آجزی نال چل دے ہوندے ہیں۔ آج بندہ سمجھیں دا یار تیز نہ چلو، لوگ کیا کسی کملہ ہو گیا ہے، لوگ آدھے تیز نہیں چلنا چاہیے دا، ساڑھے نبی علیہ السلام ذرا تیز قدمہ نال چل دے ہوندے ہیں، آجزی تے توازو تے ان کے ساری نال چل دے ہوندے ہیں، آجزی ہونی چاہیے دیئے، وڈیائی نہیں ہونی چاہیے دیئے۔ پہلی نشانی ہے نیک بندہ دی، اپنے اندر جھانکو، اگر میرے اندر اللہ محفوظ رکھے اے بیماری تکبر والی ہے تے میں برباد ہو گیا، میں نو فکر کرنی چاہیے دیئے، اگر میرے اندر عاجزی والی صفت ہے تے اللہ دا شکر
کرنا چاہیے. اور دوسری صفت سنو ایمان والا دی, وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اگر کوئی جاہل بندہ, ان پڑھ بندہ, ضدی بندہ, عنادی بندہ اگر آ کے کسی مسئلے دے اندر خامخواہ ٹنگ اڑا دے وے, خامخواہ اڑ جائے, تے جیرا ایمان والا تے نیک بندہ ہوندا ہے اے سمجھ جائے یا انجے ضدی ہے خامخواہ تے ساڈا دماغ خراب کر سی. اللہ فرمایا تے نیک بندے دی نشانی ہے جاہل نال جاہل نہیں بن جاندا, بلکہ اس نو آدا ہے بابا سلام علیکم, تیرا اپنا راستہ ساڈا اپنا راستہ, لکم دینکم ولی دین, تواڈے واسطے تواڈا دین, ساڈے واسطے ساڈا دین. چھوٹی چھوٹی گلاں دے اوتے آ کے او ضد نہیں کریندا کہ جاہل بندے دے نال اڑدا کوئی نہیں, بلکہ انہاں نو سلام کر کے آرام نال اپنے راستے تے چل پوندا ہے. یعنی خامخواہ الجھدا نہیں, اے ایماندار دی نشانی ہے. ٹھیک ہے, جاہل نال بالکل نہیں اجھنا چاہیے. جے کو وہ مجبور کرے تو سنا کو سارے علماء نال گل کرو. ٹھیک ہے, جے کو وہ مجبور کرے تو اپنے آپ نے محفوظ رکھو. آکو جی سارے علماء نال گل کرو, بڑے علماء بیٹھے نے انشاءاللہ وہ تسلی کرا دے سن. اچھا جی, ایک دوسری صفت آئی. ہن تیسری صفت دسے ہے جی 7:02 ہو گئے. ٹائم دی پابندی کوئی دسو کتنے تک ونجا؟ 1:15 تک لگے ونجا, 1:15 تک ویندے ہیں, 10-12 منٹ ہیں, 13 منٹ. اللہ اکبر. ٹھیک ہے, فرمایا تیسری نشانی ایمان والے دی توجہ نال سن, والذین او بندے اللہ نو بڑے پیارے لگ دے نے, یہ بندے عابد ہوندے نا تے عابداں دیاں عبادت والے بنداں دیاں نیک بندیاں دی نشانیاں کیریاں. اللہ فرمایا تیسری نشانی ہے والذین یبیتون لربہم سجدا قیاما. اے جڑے نیک بندے ہوندے نا اے رات دے وقت دے اندر اللہ دے سامنے اٹھ کے تہجد دی نماز ادا کر دین. اساں تہجد شاید زندگی چ نہ پڑھو, ہو سکتا ہے اساں رمضان چ نصیب نہ ہوئے ہوئے. اساں میں عموماً اے ساتھیوں نو درخواست کرنا رہنا بھائی اللہ دا واسطہ ہے رمضان شریف اتا پڑھا کرو کم از کم, کہ بندہ سحری دی وقت اٹھدا بھی ہے تے 10 منٹ پہلے اٹھ پاؤ, 5 منٹ وضو کرو, 5 منٹ 2 رکعت نفل پڑھ لو. ٹھیک ہے, اللہ راضی ہو جائے گا. لیکن اساں اٹھ کے بھی محروم, یہ بہت بڑی بدقسمتی ہے. ٹھیک ہے, کہ بندے نو عبادت دی توفیق نہ تھی. اس واسطے یاد رکھو تہجد دی بہت بڑی فضیلت ہے. یاد رکھو فرض نمازاں تو بعد, کیڑی نمازاں؟ فرض نمازاں تو بعد سب نالوں افضل نماز و تہجد دی نماز ہے. تہجد دی نماز ہے. اس واسطے اللہ دا واسطہ ہے میرے بھائیو. ہن سردیاں آ رہی ہیں, موسم بڑا اچھا ہو رہا ہے, راتاں بڑیاں لمبیاں ہو رہی ہیں, 8:15 جماعت ہوندی ہے تے صبح دی نماز 5:30 ہوندی ہے. انج آ رہے نا, گھنٹے کیلکولیٹ کرو تو انہوں سمجھ آوے سی. بندہ رج ویندہ سم سم کے رب دا واسطہ ہے میری منت سماجت ساتھیاں نو صبح اٹھ پہ کرو. اذان تو 15 منٹ پہلے 5 منٹ دے اندر وضو کیتا, 5-7 منٹ دے اندر 2-4 رکعت نفل چا پڑے, اللہ کول دعا چا کیتی. وقت اذان نہ ہوئے سن اٹھ کے تھوڑا جا قرآن چا پڑھو, وقت نماز چا پڑھی کرو. نماز تے بعد اپنے کم دھندے نکل گیا. دن دے وقت کیلولا کر گدا کرو, کیلو فإن الشیطان لا تکیل. اللہ دے نبی علیہ السلام دی حدیث دا مفہوم ہے کہ دن دے وقت تھوڑا جیا کیلولا کیتا کرو, شیطان کیلولا نہیں کردا. شیطان کیلولا نہیں کردا. ایک علیحدہ موضوع ہے, چھوٹی جی تو نے کوئی گل سنے نا. ایک بندہ عامل ہے, عامل نو جان دے ہو سو جیرے دم درود تے تویز گنڈے تے جن شن کڑے نے لوگ آندے. اس طرح کہ جی میرا ایک دفعہ آمنا سامنا ہو گیا ایک جن دے نام. کہ بندے تے ہو سی ہے جنہیں کی بھی اے اس بندے دی زبانی میں خود سنا ہے. اس طرح کہ جی میں جس وقت جن دے نال میرا مکالمہ ہویا گل ہوئی, اس میں نو آکھے ہے بھی تو جتنا بھی زور لا
تو میرا توڑ پیدا نہیں کر سکتا، بڑے عامل ہے انہیں میرے زور لائے نہیں کر سکتا۔ اسا کہ اچھا تو مینوں آپ دس بے تیرا حل کے، اسا کہ بعد تفصیل سو توجہ کرو ذرا، یہ بڑی فائدے لی گل تم دسیندا پیا، اصل جو تم گل دسنی ہے تے گل ضمن چلو آ گئی۔ اسا کہ جی جنہ وچوں 90% جنات جادوگر ہوندے، ٹھیک ہے، وقت اے جیرے جنات ہیں اے جیرے جادوگر ہیں، انہاں وچوں سب تو مضبوط جادو جیرے جنات ہے وہ مصر دے جنات ہیں، انہاں دا جادو بڑا مضبوط ہوندا ہے، او دا توڑنا بڑا مشکل ہوندا ہے۔ اس کہ میں بھی مصر دا ہوں، میرا بھی توڑ ممکن ہے، ٹھیک۔ اس کہ ہاں ایک شے اگر کوئی بندہ کرے او دوتے اساں مصریاں دا جادو بھی نہیں چل سکتا، گل سمجھ آ رہی ہے گل، ٹھیک ہے۔ ایک کام یہ بندہ بھی کرے مرد ہو یا عورت، او دوتے اساں مصریاں دا جادو بھی نہیں چل سکتا۔ کیرا اس آکھا جیرا بندہ دن دے وقت دوپہر دے وقت چند منٹ 10 منٹ ملن 20 منٹ ملن ادھا گھنٹہ ملے جتنی گنجائش ہوئے کیلولا کرے تھوڑا جیا آرام کرے تے نیند کرے اس بندے تے جادو دا اثر نہیں ہو سکتا، ٹھیک ہے، گل سمجھ آئی ہے۔ اور آج تو 1400 سال پہلے آمنہ دلال علیہ السلام فرمایا ہے لوگو کیلولا کیتا کرو فإن الشیطان لا تکیل، شیطان کیلولا نہیں کریندا، اس ٹائم اشارہ مل گیا، آج یہ چیز ثابت ہو گئی، ٹھیک ہے۔ اس واسطے دن دے وقت تھوڑا جے آرام کر لیا 15 منٹ جتھے جاب کریں دے ہو نا روٹی دا وقفہ مل ہے تھوڑا جے 10 منٹ جے سو لیا، سون دی شکل بنا لئی سنت عمل ہوئے سی انشاءاللہ، ٹھیک ہے۔ ایک کام کرنا تواڈا کام ہے دی برکتاں دیکھنے ہیں، دماغ فریش ہوتا ہے، طاقت حافظہ مضبوط ہوتا ہے، اللہ دے نبی دی سنت عمل ہوتا ہے، اے ہون تو سنی بیٹھے اس تے جادو جنات دا اثر بھی نہیں ہوتا، کرے سو عمل۔ لیکن یاد رکھو بھائیو اللہ دا نام ہے، صبح ذرا اٹھ کے 2 نفل تہجد دے پڑھ لے کرو، اللہ بڑا خوش ہوندہ ہے۔ ایک حدیث دا مفہوم ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث سے فرمایا ہے کہ صبح سحری دے وقت دے اندر اللہ رب العزت پہلے آسمان تے آوین دین تے اللہ رب العزت آواز لین دین حل من تائبین حل من مستغفر حل من سائلین، اے 3 آواز اللہ پاک بار بار لین دے، کیریاں 3 آوازیں نہ دا میں نہ کہ اللہ فرمایا ہے حل من سائلین، کوئی منگن والا ہے آوے منگے میرے کول میں دیاں جھولیاں بھر دے وہاں، اور جیرا منگن دا ٹیم ہے اور دیس دیون دا جیرا ٹیم ہے اسا تو سا نیند دے اندر گزار دینے اللہ پاک اللہ دے نبی نے فرمایا، اللہ پاک دوسری آواز لیندہ ہے حل من مستغفرین، ہے کوئی بندہ جیرے اپنے گناہاں دی معافی منگے میں وہ دے پچھلے سارے گناہاں تے کلم پھیر دیا، حل من تائبین، ہے کوئی ایسا بندہ جیرا گناہ منو چھوڑ کے اللہ لے پاسے آمنا چندہ ہوئے آکے منگے دسائی میں اس نو گناہ تو بچا کے اپنا بندہ بنا لیندہ، یہ اس وقت اللہ آواز لیندہ پہ ہوندہ ہے، جس وقت تساں تے میں مزید خراٹے لیندے پہ ہوندے ہیں اللہ دواست ہے، اللہ نے تھی ذکر کیتا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما، او لوگو ایماندار بندہ عابد بندہ اللہ دا پیارا بندہ اوندے جیرا رات دے وقت اٹھ کے اللہ دے سامنے رکوع تے سجدہ کرے، ٹھیک ہے۔ اور دوسرے مقام تے سورت الف لام میم سجدہ 21واں پارہ مشہور سورت ہے، سورت الف لام میم سجدہ، اتھے اللہ نے فرمایا تتجافا
जुनूबुहुम अनिल मज़ाजिअ यदऊना रब्बहुम खौफन व तमा ततजाफा जुनूबुहुम अनिल मज़ाजिअ। अल्लाह दे जेड़े नेक बंदे होंदे न ओ बंदे अपनी पीठ ते अपनी त्रिकल ते कंड नूं बिस्तरा नाल चमटा के नहीं रखदे, बल्कि रात दे वक़्त उठ के अल्लाह दे सामने दुआवां कर देन, अल्लाह नूं याद कर देन। ठीक है। और एक और हवाला सुनो, अल्लाह ने फरमाया या अय्युहल मुज़म्मिल, ओ मेरा चादर ओढ़ने वाला पैगंबर, ओ चादर मुबारक ओढ़ने वाला मेरा पैगंबर, कुमिल लैला, रात दे वक़्त उठ खड़ा होया कर, इल्ला कलीला, चलो सारी रात नहीं सही, रात दा कुछ हिस्सा अल्लाह दे सामने खड़े हो के अल्लाह नूं कुरान सुनाया कर, अल्लाह दे सामने नवाफिल अदा कीते कर। और फिर फरमाया निस्फहु, अद्धी रात खड़ा होया कर, अविन कुसमिनो कलीला, या अद्धी रात तो भी थोड़ा हिस्सा उठियो जरूर करो मेरा सोना पैगंबर, मैं अल्लाह नूं रात दा उठना मैनू बहुत ज्यादा अच्छा लगदा है। ठीक है। करे सोचदे एहतमाम अल्लाह दी कसम है, अज तक असां 30 साल हो गए, 40 साल हो गए, 50 साल हो गए, 70 साल हो गए, बुजुर्ग ही बैठे जवानी, मेरे भाइयों अज तक असां रातां सम के गुजारियां, वत भी पूरी नहीं पई। अल्लाह दा वास्ता है हुण रातां दा कुछ हिस्सा जाके तो गुजारो, अल्लाह हर शै पूरी कर दे सी। ठीक है। करेसो अल्लाह नू डाडा प्यारा लगदा है जिस वक़्त बंदा सर्दियां दे अंदर गर्म बिस्तर छोड़ के अल्लाह दे हुक्म नू, अल्लाह पाक दी फरमाबरदारी वास्ते, अल्लाह दे सामने खड़े होने वास्ते जाके ठंडे पानी नाल वुज़ू करदा है, आके मुसल्ले ते खड़ा हो वेंदा है ते छड़ा इयो को जादा है अल्लाहु अकबर, अल्लाह तू सारे तो वड्डा है, मैं कहंदे सामने नहीं पिया झुकदा, मैनू और कोई नहीं पिया देदा, अल्लाह एक तू देखण वाला है ते मैं तेरी इबादत करने वाला। अल्लाह फरिश्तियां नू आदा है या मलाइकती इशहदू या मलाइकती, ओ फरिश्तियों देओ तवज्जो करो, अल्लाह पर्दे हटा देंदा है, अल्लाह दे ए देख आधे जो है बंदे फसाद करे सन, आधे जो है बंदे गुनाह करे सन, ए नूरपुरे महल्ले दे अंदर देख ए बुजुर्ग बाबा, ए जवान लड़का, ए उधेड़पन दा बंदा किन्ने नींदा छोड़ के मैं अल्लाह नू राजी पिया करेंदा है। इशहदू या मलाइकती, तुसां गवाह बन वञो फरिश्तों, मैं अल्लाह पाक ने ए दे सारे जिंदगी दे गुनाह मुआफ कर दिते। वो कोई मुश्किल नहीं, चंद दिहाड़े पहले जरा औखा लगता है, आजकल तो खैर इशू ही कोई नहीं ना, मोबाइल हर बंदे दे कोल है, अलार्म लो, नमाज फजर दी अजान तो अद्धा घंटा पहले दा, 20 मिनट पहले दा, सिर्फ मैं तुहानू ये नहीं आता पूरी रात जागो, एक दफ़ा आदत बनाओ। ठीक है। 20 मिनट पहले जागो, 5-7 मिनट वुजू करो, 5-7 मिनट अल्लाह नू याद करो, दुआ मांग के बेशक सो जाओ, क्योंकि नमाज जो अद्धा पौना घंटा बाकी होंदा है, 15 मिनट सो जाओ, बात आके उठ के नमाज पढ़ लो, यकीन करो तुम्हारी जिंदगियां तब्दील हो वैसा। अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस दा मफहूम है, फरमाया कि मेरे उम्मतियो तहज्जुद दी नमाज पढ़ी करो, तुहाडे तो पहले जेरे अल्लाह दे नेक बंदे गुजरे ना पिछली उम्मतां वो इसे वजह तो गुजरे कि वो तहज्जुद दी नमाज अदा करेंदे हन। फिर फरमाया ये जेरे तहज्जुद दी नमाज है, मफहूम हदीस दा फरमाया ए गुनाहां दी माफ़ी दा जरिया भी है ते इहदी बरकत नाल अल्लाह बंदे नू गुनाहां तो बचा ही लेंदा है। समझ आइए, बंदा गुनाह तो बच ही रहता है। कितनी निशानी हो गई यहाँ? 3 टोटल निशानियां मैं तुम दसियां 12। ठीक है। और 3 निशानियां हो गई अल्लाह के नेक बंदे होने दियां 3 निशानियां। पहली निशानी कि किसी किस्म का तकबर बंदे दे दिल दे अंदर नहीं होना चाहिए। जमीन दे उत्ते बंदा आजी नाल चले, खानदान दा, चौधराहट दा, शोहरत दा, पैसे दा, पोस्ट दा, किसी और चीज़ दा, सुनप दा, ताकत दा, खरपेंची दा, इन्हां चीज़ों दा बंदे दे दिल दे अंदर तकबर नहीं होना चाहिए, आजजी होनी चाहिए, तवाज़ु होनी चाहिए। ये पहली निशानी है ईमान वाले बंदे दी, अल्लाह दे पसंदीदा बंदे दी। और फिर फरमाया इदा खातबहुमुल जाहिलून कालू सलामा, अल्लाह दे नेक
بندے دی دوسری نشانی یہ ہے ہر بندے نال وہ اڑ نہیں کھلوندا چھوٹی چھوٹی گل تے بس کوئی بندہ الجھن لگے وہ آدھا بابا تیرا اپنا راہ ساڈا اپنا راہ تو اپنا کام کر اساں اپنا کام زیادہ تینوں پرابلم ہے تے سارے علماء نال رابطہ چکا اس طریقے نال بندہ جان چھڑا گیندا ہے اور اپنا ایمان ہی بچیندا ہے اپنا عقیدہ ہی بچیندا ہے اپنی زبان نو بھی غلط استعمال ہون تو بچیندا ہے اور تیسری نشانی فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما کہ او بندے اللہ نو بڑے پیارے لگ دین جڑے رات دے وقت تھوڑے ٹائم واسطے بھی اٹھ کے اللہ نو یاد چک کرن اللہ انہاں واسطے اللہ پاک فرمایا مینوں بہت اچھے لگ دین بندے اس واسطے اے نیک بندے دی نشانیاں ٹوٹل 12 3 ذکر ہو گئیاں باقی جی 5 پوریاں کریں دا باتوں کسی 6 پوریاں کرو ہیں تے بات نہیں ساتھی گھر ویسن میں ہی گھر جانا ہے نماز شماز کھانا شانا کھاسن نماز پڑھسن انشاءاللہ بس اتنی حاضری اللہ قبول فرما لے جی ہاں سفر شریف چل رہا ہے نا یہ بھی قسمت دی گل ہے نا جس دے نال کہیں بزرگ دی نسبت بن جائے جائیں شہر نال جائیں مہینے نال جائیں جس شہر نال کہیں بزرگ دی نسبت بن جائے وہ شریف بن ویندا ہے موج شریف کوئی موج دا بیٹھا ہوئے تو پریشان نہ ہوئے خواجہ آباد شریف موسیٰ خیلوی شریف تے میاں والی شریف ہر کوئی شریف ٹھیک ہے انیار ربیع الاول شریف سن دے ہو سو چینل ایک چینل چل رہا ہے نا ٹھیک ہے تے فلانا مہینہ شریف اے ہون سفر شریف ہے پتہ تو انہوں سفر شریف سفر دا مہینہ ہے اے اسلامی مہینہ دے وچوں دوسرا مہینہ ہے پہلا مہینہ محرم اور دوسرا مہینہ سفر سفر دے مہینے دے اندر چند چیزاں ایسیاں جیریاں غلط رائے جن انہاں دی تردید کرنا ساڈے ذمہ لازم ہے بھئی یار یہ چیزاں غلط ہیں اے شریعت دا حصہ کوئی نہیں یا اے چیزاں غلط ہیں جیرے لوگوں دے کنسپٹ بنے ہوئے ہیں انہاں چیزاں دا تصور جینے جو کر دینا چاہیے پہلی چیز اس مہینے نو لوگ منحوس مہینہ سمجھیں دیں ٹھیک ہے اور اس مہینے دے اندر کوئی خوشی دا یعنی شادی بیاہ اور اس قسم دی کوئی تقریب دا انعقاد نہیں کر دے لوگ آدھے نعوذ باللہ اے منحوس مہینہ ہے یاد رکھو کوئی مہینہ کوئی سال کوئی دن کوئی ہفتہ منحوس نہیں ہوندا سارے اللہ نے بنائے کوئی منحوس نہیں ٹھیک ہے اس واسطے یہ جرا کنسیپٹ ہے کہ سفر دا مہینہ نعوذ باللہ منحوس ہے جو حضور صلی اللہ علیہ وسلم اس سے مہینے دے اندر بیمار ہوئے وغیرہ وغیرہ یہ لحاظ منحوس مہینہ ہے اس واسطے اس دے اندر شادی بیاہ نہیں کرنا چاہیے اے بالکل جاہلانہ گلن انہاں دا کوئی وجود کوئی نہیں سارے مہینے اللہ نے بنائے سارے مہینے برابر البتہ یہ ہے کہ بعض مہینہ دی جن رمضان شریف ہے اس دی شان اللہ ودا دے تو وکھری گل ہے لیکن منحوس مہینہ کوئی نہیں ٹھیک ہو گیا پہلی گل تو یہ ہو گئی دوسری گل یہ ہے کہ اس مہینے دے اندر ایک رسم ایک ہوندی ہے سنت دوسری ہوندی ہے رسم سنت ہوندی ہے یہ نبی پاک تو ثابت ہوئے خلفائے راشدین تو ثابت ہوئے یا صحابہ تو ثابت ہوئے اس نو اکھیندہ ہے سنت ٹھیک ہے اور رسم یہ کئی گھر کے بنا دیتی ہوئے ٹھیک ہے یہ جیری رسم ہے کہ سفر دی آخری بدھ نو چوری بناونا ہچھے گھیو دی موٹا آٹا پسوا کے وچے شکر گوڑ پا کے دیسی گھیو پا کے ادھی چوری بناونا اے یاد رکھو ایک تو انہوں چھوٹی جی گل میں دسے نا ذہن چ رکھنی ہے یہ بھی رسم ہو سی نا یہ بھی رسم ہو سی اس دا تعلق پیٹ نال ضرور ہو سی ٹھیک ہے کل دی رسم تعلق پیٹ نال ہے کہ نہیں جمعرات دی رسم پیٹ نال تعلق ہے کہ نہیں ٹھیک ہے یہ بھی رسم ہو سی اس دا تعلق پیٹ نال ضرور ہو سی اور یہ شریعت ہو سی وہ آکسی قربانی کر پیٹ نو ٹکا دے اولاد دا ٹکا دے پیسے دا ٹکا دے وہ اوکھا کام ہے یہ رسم والا کام سوکھا جو پیٹ کچھ ہے ہم نہیں یہ بھی انہیں رسمہ بچو ایک رسم ہے یہ چوری بنائی ویندی ہے بھائیو یاد رکھو اس دا کوئی ثبوت کوئی نہیں کوئی بندہ اس نو اگر ثواب سمجھ کے یا اس نو نیکی سمجھ کے کریندا ہے وہ بالکل بدعت کریندا ہے اس دا کوئی شرعی اندر ثبوت کوئی نہیں بہو دل کریندا ہے نا بہو دل بھئی یار ہر کوئی کھاندا ہے تے سارے بچوں دا ہی دل کریندا ہے تے بات انج کرنا ہے بھئی سفر دے مہینے تو اگے پیچھے کہیں لے دن مختص نہ ہوئے دن مختص نہ ہوئے تے اے نیت ہی نہ ہوئے بھئی یہ یار ثواب دی سی نہیں پیٹ دی خاطر کریں دے پہ کہ دل کریں دا پہ ہے تے جائز کام ہے بھئی یعنی حرام شے نہیں حلال شے تے کہیں دے انہیں دل کریں دے تے چوری گھر بناوے
تے زیادہ بناوے تھوڑی جی تاکہ قاری محمود صاحب تک ہی پہنچاوے. کیوں قاری محمود صاحب تھوڑے تک پہنچنی چاہیے نا. ہاں دیسی گھیو دی چوری کیوں نہ پہنچے. اچھا بہرحال تو اگر زیادہ دل کرے تو اگے پیچھے کوئی اور دن مختص نہ ہوئے بندہ بنا لوے تو کوئی محرج کوئی نہیں. لیکن ایک دن خاص کرنا وقت اس نو ایک ثواب دا کام سمجھنا ضروری سمجھنا بھائیو یہ بدعت بن ویندا ہے. تے بدعت والا بندہ ہمیشہ گمراہ ہوندا ہے ذلیل ہوندا ہے. اللہ دے ہاں یودی کوئی قدر نہیں جہنم دا مستحق ہے. ٹھیک ہے جی سمجھ آ گئی مسئلے دی. بہرحال کوئی مہینہ بھی برا نہیں ہوندا منحوس نہیں ہوندا اور کہیں دن دی تعجیل خواہ اپنی طرف نہیں کرنی چاہیے. جیڑی اللہ دے نبی نے شریعت دسی ہے وہی کافی ہے اس تے عمل کرو. اور ساڈے کول اس تے عمل اجے تک پورا نہیں ہو سکا تے ہور گھر گھر کے بندہ بناوے تے کرے. یہ بالکل عقل والی گل نہیں. اللہ دین دی سمجھ نصیب فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین. اللہم انا نسألک ایمانا کاملا وعملا متقبلا ورزقا واسعا طیبا وشفاء من کل داء. اللہم احفظنا من کل بلاء الدنیا وعذاب الآخرہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اے پروردگار ہمارے صغیرہ کبیرہ تمام گناہوں کو معاف فرما. یا اللہ یہ جو ہم نے عمل کیا ہے قرآن سننے سنانے والا تیرے نبی کا فرمان سننے سنانے والا یا اللہ یہ ہمارا قبول فرما. اس میں جو کمی کوتاہیاں ہو گئی ہیں وہ ان سے درگزر فرما اور یہ ہماری نجات کا ذریعہ بنا. یا اللہ جو ہمارے مسلمان مرد و عورت دنیا سے رخصت ہو گئے سب کی بخشش فرما. آخرت کی قبر کی تمام منزلیں ان کی آسان فرما. یا اللہ ہمارے مریضوں کو شفاء کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ ہمارے مریضوں کو شفاء کاملہ عاجلہ عطا فرما. بھائی صاحب خان کا بیٹا بیمار ہے انہوں نے دعا کے لیے کہا ہے. سارے ساتھی دل سے دعا کریں اللہ ان کے بیٹے کو شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے. اور جن کے جتنے مریض ہیں متعلقین جتنے بیٹھے ہیں سب کے لیے دعا کریں اللہ ہمارے مریضوں کو شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے. اللہ ہر بڑی چھوٹی بیماری سے محفوظ فرمائے. اللہ ہر چھوٹی بڑی آفت سے محفوظ فرمائے. اور اللہ تعالی ہم سب کا خاتمہ ایمان پہ فرمائے. اللہ دنیا میں بھی آسانیاں نصیب کرے. اللہ موت کے وقت بھی آسانیاں نصیب فرمائے. اللہ قبر میں بھی آسانیاں نصیب فرما. اے اللہ آخرت میں بھی آسانیاں نصیب فرما. اور ہم سب کو بغیر حساب کتاب کے جنت الفردوس کا داخلہ نصیب فرما. اللہم تقبل منا انک انت السمیع العلیم. صلی اللہ علی النبی الکریم. آمین.